حضرت حسن بصری رحمۃ اللہ علیہ تعالیٰ دے نا اک مریدنی سی تے اوس مریدنی دا اک پتر سی تے پتر بڑا نافرمان سی۔ نہ اوہنے کدی نماز پڑھنی، نہ کوئی اللہ پاک نوں یاد کرنا، سارے برائی دے کم کرنے، نیکی دا کدی وی اوس بندے نے کم نہیں سی کیتا۔ جدوں اوہدا آخری ویلا آیا نا، تے سوچ پیا بھئی میں ہن اللہ پاک کول جانا تے میں کی لے کے جاواں گا اللہ پاک کول، کافی بیمار ہو گیا۔ ہن اپنی ماں نوں آہندا بھئی ماں جی، تسی حضرت حسن بصری رحمۃ اللہ علیہ تعالیٰ دے کول جاؤ تے جا کے اوہناں نوں آکھیو بھئی میرا جنازہ اوہ پڑھا دین۔ اگر اوہ میرا جنازہ پڑھان دے نا تے میرے جنازے دے وچ چار لوک اوہناں دی وجہ توں شریک ہو جان دے، تے ہو سکدا کہ اللہ پاک ایہناں لوکاں دے صدقے جیہڑے میرا جنازہ پڑھن دے مینوں معاف کر دے تے مینوں جنت دے وچ بھیج دے۔ اوہ ایسے طرح اوہناں دی والدہ چلی گئی اپنے پیراں کول، جا کے تے اوہناں نوں کہن لگی بھئی میرا بیٹا جیہڑا، اوہدی خواہش ہے کہ اوہدا جنازہ تسی پڑھاؤ اوہدا آخری وقت۔ حضرت حسن بصری رحمۃ اللہ علیہ تعالیٰ آہندے نیں کہ میں اوہدا جنازہ نہیں پڑھانا، کیونکہ اوہنے زندگی چ کوئی اچھا کم نہیں کیتا، کوئی نیکی دا کم نہیں کیتا، اوہ برا سی تے میں بریاں دا جنازہ نہیں پڑھانا۔ جدوں گھر آن کے تے ماں نے اپنے پتر نوں دسیا نا کہ حضرت حسن بصری رحمۃ اللہ علیہ تعالیٰ نے جواب دے دتا تیرے جنازے پڑھان توں بیٹا، اوہ پتر رون لگ پیا۔ روندیاں نے ماں نوں آکھیا، ماں، میرا آخری وقت اے، میں مر جانا اے، تے جدوں میں مر گیا نا تے میری لت نوں رسی پا لئیں تے پورے شہر دیاں گلیاں دے وچ مینوں گھسیٹنا اے۔ گھسیٹن توں بعد فلاں جگہ تے جیہڑا زیادہ کوڑا نا، اوہدے اتے مینوں سٹ دینا اے۔ تے لوکاں نوں دسنا، لوکو، جیہڑے اللہ پاک دی نافرمانی کردے نیں، اوہناں دے آخر آہ ای حال ہوندا وے۔ اوہدی ماں سن رہی سی۔ اینی دیر نوں تھوڑی دیر توں بعد اوہدا آخری وقت آیا، اوہدی روح پرواز کر گئی، اوہ دنیا توں چلا گیا۔ ہجے تھوڑے جیہے منٹ ای ہوئے سن اوہنوں فوت ہوئے نوں تے اوہناں دا دروازہ کھڑکیا۔ اوہ ماں گئی، جا کے دروازہ کھولیا تے ویہندی حضرت حسن بصری اوہناں دے دروازے تے کھلوتے نیں۔ اوہ پچھدی اے پیر نوں بھئی پیر جی، تسی کیویں آئے جے؟ اوہناں آکھیا بھئی میں تیرے پتر دا جنازہ پڑھان واسطے آیا۔ اوہ ماں آہندی اے بھئی میرے پتر نوں چند لمحے ہوئے نیں، تھوڑے جیہے منٹ ہوئے نیں فوت ہوئے نوں، ایہہ اجے مینوں پتہ اے، اجے کسے نوں نہیں پتہ۔ تے تسی کس طرح آ گئے، تہانوں کیویں پتہ لگا؟ حضرت حسن بصری آکھدے نیں کہ میں جدوں توں آئی ایں تے میں سون لگا، جدوں میں سون لگا تے مینوں آواز آئی کہ توں کیویں اک اللہ دے یار دا جنازہ پڑھان توں انکار کر دتا اے۔ اوہ آواز دی وجہ توں میں اٹھ کے تے ٹر پیا واں۔ ایدھر ویکھ لو تسی بھئی صرف جدوں ماں نے آن کے آکھیا تے اوہدیاں اکھاں چوں پانی آیا، صرف دو اتھرو اوہدے ڈگے نیں تے اودھر مغفرت دا اعلان ہو گیا۔ میرا اللہ پاک نا کسے وقت وی کسے نوں معاف کر سکدا اے۔ بس اوہدے کولوں اک واری سچی توبہ منگو، معافی منگو۔ اگر کسے بندے نے وی، کل اک دوست میرا کہہ رہیا سی کہ میں اپنی ماں دیاں بڑیاں نافرمانیاں کرنا واں تے مینوں کوئی اوہدا حل دسو۔ اوہنوں میں ایہی دسیا بھئی میری سمجھ تے ایہی ہوندا کہ توبہ کر لے، اپنی ماں کولوں معافی منگ تے اللہ پاک اگے سچی توبہ کر لے، کیونکہ سب توں زیادہ جلدی معاف ماں ای کردی اے تے اللہ پاک وی 70 ماواں توں زیادہ پیار کردا اے۔ میرا اللہ ہر وقت معاف کرن لئی تیار اے، بس تسی معافی منگو۔ باقی میری دعا اے، اللہ پاک میرے پیاریاں نوں، میرے چاہن آلیاں نوں، پوری دنیا تے وسن آلیاں نوں خوش رکھے تے آباد رہوو، وسدے رہوو، ہسدے۔